اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. واجب الاحترام، قابل عزت احترام عزیز بھائیوں، بزرگوں، دوستوں، اج دا ایک مختصر درس قرآن حضرت مولانا قاری محمد شکیل صاحب، قاری اکبر حیدری صاحب، ان حضرات دی خصوصی کاوش اور محنت اور دعوت اج دا مختصر درس قرآن کا انعقاد ہویا. اللہ پاک انہوں اپنے بارگاہ عالی چ قبول فرمائے اور اللہ پاک انہوں ساری نجات دا ذریعہ بنا دے. یہ ادھا گھنٹہ پونا گھنٹہ انہاں لوکاں دا بھی گزر جانا جڑے گھر چ جنانی نال بیٹھے نے یا ڈیرے تے گپاں مار رہے ہیں یا چوک چوراہے دے اندر اپنا وقت گزار رہے ہیں. لیکن جڑے اللہ دے گھر دے اندر بیٹھے نے نا، انہاں دا یہ وقت قیمتی بن رہے ہیں. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ پاک نو کائنات دے اندر سب تو زیادہ جڑی محبوب جگہ ہے نا، احب البلاد الی اللہ مساجدها، مسجد رب نو سب تو زیادہ پیاری ہے. اور اللہ پاک اپنے گھر دے اندر اس بندے نو آن دی توفیق عطا کردا ہے جنوں اپنی نظر رحمت دے نال رب دیکھ دے. اس واسطے میرے معزز سامعین، انہوں اپنے واسطے سعادت سمجھنا چاہیے کہ اللہ پاک سانو اپنے در تے آن دی توفیق عطا کر دے. دنیا تے تسی دیکھو نا، حالانکہ دنیا دے جڑے بادشاہ نے، چودھری نے، وزیر نے، اللہ دے ہاں تے انہاں دی حیثیت نہیں، وہ دی احکم الحاکمین ہے نا. وہ تے بادشاہوں دا بادشاہ، وہ تے ساری کائنات دا بادشاہ، جنہوں کسے دی کوئی پرواہ، وہ تے بے نیاز ہے. دنیا دے چودھریاں نوں تے ووٹاں دی بھی ضرورت، بندیاں دی بھی ضرورت، لیکن اے دے باوجود میں سمجھانا یہ چاہ رہا کہ کسے چودھری دے بھی بندہ ڈیرے تے جا کے بہ جائے نا، وہ بھی پوچھتا ضرور ہے کہ خیر کی کام ہے میرے نال تے جے بندہ دسے بھی مینوں فلانا چودھری صاحب کام ہے تے وہ اپنی کوشش ضرور کرتے یار میرے ڈیرے تے آیا، چلو میرے یہ کام کر دوں. تے جدے در تے اسی آ کے بیٹھے ہیں وہ تے کائنات دا رب ہے، وہ تے کائنات دا مالک ہے. وہ تے کہندا ہے میرے بندیاں مینوں پکار، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، میں تیری سیاہ رگ تو بھی زیادہ قریب ہوں. مینوں پکار، میں تیری پکار نو سننا، میرے کو منگ، میں تینوں عطا کرنا. اس واسطے میرے معزز سامعین، یہ تے رب دا بندے نو شکر ادا کرنا چاہیے کہ اللہ تیرا شکر ہے تو سانو اپنے در تے آن دی توفیق عطا فرمائی ہے. میں کوئی چند گلاں حضور علیہ الصلوۃ والسلام دی نسبت دے نال، حضور علیہ الصلوۃ والسلام دے رفقا، یار، صحابی، جانثار اور داماد رسول سیدنا عثمان
تاکہ ساڈے دلاں دے اندر انہاں دی محبت پیدا ہوئے، ساڈی آن والی نسلاں نوں پتہ چلے کہ انہاں اسلام واسطے کتنیاں قربانیاں پیش کیتیاں۔ میرے معزز سامعین، بندہ جیسا بھی ہوئے نا، خود گیا گزرا بھی ہوئے، اپنا کیریئر اور کردار وہ بھاویں جنہ بھی گندا ہوئے، لیکن یہ باوجود وہ کوشش یہ ہوندی ہے کہ میرا جڑا جوائی ہونا چاہیے وہ چنگا ہونا چاہیے، وہ نیک ہونا چاہیے، وہ سیرت وہ کردار اچھا ہونا چاہیے۔ اور پھر ایک اور گل یاد رکھیو، بندہ جیسا خود ہوئے گا اپنے معیار کے مطابق رشتہ تلاش کرے گا۔ چودھری ہوئے گا وہ اگر اپنی بیٹی کا رشتہ کرے گا تو اپنے معیار کے مطابق، اگر کسی نے کہے گا نا کہ میری بیٹی واسطے رشتہ تلاش کرو، انہوں نے پتہ ہوئے گا بندہ چودھری ہے تو یہ معیار کے مطابق رشتہ تلاش کرنا۔ میرے معزز سامعین، اگر 14 صدیاں بعد اسی یہ چاہتے ہیں کہ ساڈا جوائی اچھا ہونا چاہیے، وہ کردار چنگا ہونا چاہیے، تو پھر اس ہستی کے بارے کی خیال ہے کہ جنوں رب نے سب تو اعلیٰ بنایا، جہدے بارے رب نے قرآن کے اندر فرمایا میرے سونے ورفعنا لک ذکرک، اسی تیرے ذکر نو بلند کر دیتے، انک لعلی خلق عظیم، میرے محبوب اسی تینوں اخلاق عالیہ عطا فرمائے نے۔ او دے بارے کی خیال ہے کہ جنوں رب نے شریعت اور دین عطا فرمایا تے سب تو اعلیٰ، نبوت عطا فرمائی تے نبوتاں جو سب تو اعلیٰ، رب کہنا میرے سونیا میں امت عطا کیتی، کنتم خیر امت، سب تو بہترین امت، میں کتاباں باقی نبیوں بھی عطا کیتیاں، لیکن قرآن سب تو اعلیٰ ہے، میں تینوں عطا کیتا، میرے محبوب میں تیرا ذکر بھی بلند کیتا، تینوں زمانہ بھی سب تو اعلیٰ عطا کیتا، میرے سونیا میں تینوں چہرہ عطا کیتا کائنات چے سب تو اعلیٰ، میں تینوں زلف عطا کیتی کائنات چے سب تو اعلیٰ، میں تینوں ہاتھ عطا کیتے، میں رب نے خود کیا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما، میرے سونیا میں کائنات چے ہر چیز تینوں اعلیٰ عطا کیتی ہے، بیٹیاں عطا کیتیاں کائنات چے سب تو اعلیٰ، میں بیویاں عطا کیتیاں کائنات چے سب تو اعلیٰ، جے رب نے بیٹیاں اعلیٰ عطا کیتیاں نے تے پھر جوائی بھی رب نے کائنات چو اعلیٰ عطا فرمایا۔ میرا نبی اعلیٰ ہے تے پھر داماد بھی اعلیٰ ہونا۔ کوئی اسی تے آپ کرنے ہیں نا رشتے، کسی بچی کا رشتہ وہ ماما کرے گا، کسی کا چاچا کرے گا، میرے محبوب دیاں بیٹیاں دے رشتے رب نے آپ کیتے، میرے محبوب نے خود فرمایا، میرے محبوب نے فرمایا جس عورت دے نال میں نکاح کیتا تے رب دے حکم دے نال کیتا، اور اپنیاں بیٹیاں دا جدے نال نکاح کیتا رب دے حکم دے نال، میرے نبی دا تے ہر عمل رب دے حکم دے مطابق ہے۔ میرے محبوب علیہ السلام رب نے ستارے عطا فرمائے، میرا نبی چند، صحابہ ستارے، حضور علیہ السلام نے فرمایا الصحابہ کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم، لوگوں میرے یار رشد و ہدایت دے ستارے، انہاں ستاریاں دے اندروں ایک ستارہ ہے جنہوں ناشر القرآن کہندے نے، جنہوں جامع القرآن کہندے نے، جنہوں حافظ القرآن کہندے نے، جنہوں عثمان ابن عفان کہندے نے، جنہوں شہید قرآن
کہ دیکھو نا جدے تو سورا راضی نہ ہوئے تے ایک بیٹی دا انتقال ہو جائے تو دوسری بیٹی دا رشتہ دے گا نہیں. لوکی آندے نے میں اس پنڈ ہی نہیں جانا, کیوں میری بچی نو اتنے بڑا دکھ ملے. تے اے حضرت عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب اتنے خوش نے کہ ایک بیٹی دا انتقال ہویا تے میرے محبوب نے دوسری بیٹی دا نکاح کرتا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ. دیکھو الہ العالمین نے کلام مقدس دے اندر فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. میرے محبوب علیہ
میری کرامت چودھری عمران مسیتی آ گئی اللہ جزائے خیر عطا فرمائے اسی انہاں دے ابو نوں بڑا یاد کرنے بڑا اچھا بڑا نیک بندہ سی اللہ پاک انہاں دی کامل مغفرت فرمائے تے میں عرض یہ کر رہا سا کائنات دا ہر بندہ رب دی کی تلاش کر رہے ہیں رب دی رضا تلاش کر رہے ہیں اگر کوئی سخی ہے کوئی مسجد سے پیسہ لا رہے ہیں نا تے انہوں پوچھو یار اتنا پیسہ تو مسجد تے ہو کہے گا مولوی صاحب میں چاہنا میرا رب میرے تو کی ہو جائے میرا رب میرے تو راضی ہو ہر بندہ جو بھی پیا کر دے رب دی رضا تلاش کر رہے یہ نبی دے یار نے جنہوں نے رب نے دنیا چ فرمایا میرے سونے میں تیرے یاراں تو راضی ہو چکا تے میں کہ یا اللہ تو راضی اتنی جلدی دنیا چ اعلان اللہ فرمانے میں ایڈی جلدی نہیں راضی ہوندا میں رب کہنا الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون تو کہنا میں لا الہ الا اللہ پڑھ لیا تے گیا جنت چ رب کہنا نا نا میں آزمائش دی چکیاں چ پیسنا بلال نو دیکھ تپ دے انگاریاں تے لیٹدا رہیا زنیرہ نو دیکھ اکھاں کر دتیاں گئیاں سمیہ نو دیکھ دو ٹکڑے کر دیتا گیا ابو فقیہ دی پسلیاں توڑ دتیاں گئیاں خباب تپ دے انگاریاں تے لیٹ گیا حضرت زید سوری تے چڑھ گئے لیکن میرے نبی دے یاراں نے ہر دکھ ہر تکلیف برداشت کیتی ہے نہ تے رب دے نال کسے غیر نو شریک کیتا ہے نہ میرے نبی دے دامن نو چھڈیا پھر رب نے اپنی رضا دے سرٹیفکیٹ جاری کیتے نے تے میں عرض کر رہی ہوں اے کون ہے اینو حضرت عثمان کیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین سیدہ کائنات ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میں گھر دے اندر بیٹھی ہاں میرے محبوب علیہ الصلوۃ والسلام بیٹھے نے دروازے تے دستک ہوئی نا تے میرے آقا نے پوچھیا کون ہے مندک الباب تے دروازے تے میرے والد ابو بکر سن اجازت مل گئی آ کے بیٹھ گئے تھوڑی دیر تو بعد حضرت عمر نے اجازت منگی میرے آقا نے اجازت دیتی نا آ کے بیٹھ گئے نے پھر تھوڑی دیر گزری ماں عائشہ نے فرمایا دروازے تے دستک ہوئی ہے میرے آقا نے پوچھیا کون ہے عرض کی تھی یا رسول اللہ میں عثمان ہوں میرے محبوب نے فرمایا ذرا ٹھہر جا حدیث مبارکہ دی اندر ہے میرے آقا دی پنڈلی مبارک تے کپڑا کوئی نہیں سی میرے محبوب نے اپنی پنڈلی تے کپڑا درست کیتا اور فرمایا عثمان نو آن دی اجازت دے دیتی جائے حضرت عثمان آ گئے اپنی کل کیتی اور واپس چلے گئے ماں عائشہ رضی اللہ تعالی عنہ آپ نے عرض کی یا رسول اللہ فداک ابی و امی میرے ماں باپ قربان ہو جان میرے محبوب میرے باپ ابو بکر آئے تسی اسی طرح تشریف فرما رہے حضرت عمر آئے جس طرح تشریف فرما سی اسی طرح بیٹھے رہے میرے آقا جدو حضرت عثمان آئے نے تسی اپنی مبارک پنڈلی تے کپڑا کر لیا ہے ایدی کی وجہ ہے میرے محبوب نے فرمایا عائشہ عثمان او حیا والا انسان ہے جدے تو آسمانہ دے فرشتے بھی حیا کر دے نے دسنا میں اللہ دا نبی عثمان تو حیا کیوں نہ کراں ایک خاص وصف سی حضرت عثمان دا جی میں حضرت ابو بکر نو رب نے صداقت دا منصب عطا کیتا حضرت عمر نو شجاعت دا منصب عطا کیتا حضرت عثمان نو خاص رب نے حیا دا ملکہ عطا فرمایا سی میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا اے او جان نثار صحابی ہے میرے آقا دی مسجد نا مسجد نبوی اس مسجد دے اندر نماز پڑھی ہے ایک نماز دا ثواب ہوئے گا مولانا شکیل نماز پڑھان سی نماز پڑھی ہے 27 نمازاں دا ثواب ہوئے گا لیکن سجنا اگر مسجد نبوی دے اندر
جدوں تک اتنے کوئی نماز پڑھے گا نا، نمازی نو بھی ثواب ہوئے گا تے جگہ دین والے نو بھی قیامت تک کی ہوئے گا، انہوں سلسلہ قیامت تک تے معلوم ہے ہویا جے قیامت تک مسجد نبوی چ کوئی بھی نماز پڑھے گا حضرت عثمان نو دا ثواب پہنچتا رہے گا۔ اے او حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے مدینے دے اندر صحاب آئے نا، ہجرت کر کے آئے نے، ہجرت کر کے بندہ آئے اپنے بڑیاں کو پوچھو نا کتنے مشکل حالات ہوندے نے۔ اے جڑے بندوق آئے نا ہندوستان تے پاکستان دے اندر آئے نے، اے بڑیاں کو پوچھو کھان واسطے کوئی شے لبدی، اگو پرانے بابے کو پوچھو روپیہ لبدا ہی نہیں سی کدھر، پیسہ کھان واسطے کوئی شے لبدی۔ جدو اولن آئے بڑی بڑی مصیبتاں بڑی مشقتاں، کیوں سارا کچھ تے چھڑ کے آ گئے، نوی جگہ تے آ کے بیٹھے، نظام کاروبار کوئی نہیں۔ اسی طرح صحابہ مدینے چ آئے نا ہجرت کر کے، لوٹے پوٹے آ رہے سن، کوئی چیز نہیں تے ایک کنواں بیر روما ایک یہودی دا وہ پیسہ لے کے پھر پانی پین واسطے دیندا سی۔ تے میرے آقا نے فرمایا میرے یاراں چوں اگر کوئی میرا یار او بیر روما لے کے خرید کے مسلماناں واسطے وقف کر دے، میں اللہ دا نبی اور جنت دی بشارت عطا کراں گا۔ حضرت عثمان اس یہودی کول پہنچ گئے نے، انہوں جا کے کہن لگے اے اپنا کنواں فروخت کرنا ہے، کہن لگا نہیں نہیں میرے کاروبار دا ذریعہ ہے۔ حضرت عثمان نے فرمایا میرا شیر رکھ لینا، نصف تیرا ہوئے گا نصف میرا ہوئے گا، اور منہ منگی قیمت جتنا پیسہ تو منگے گا۔ تاریخی کتاباں دے اندر 12,000 درہم منگے، حضرت عثمان نے فوراً ادا کر دیتے، آگے آ کے عرض کی یا رسول اللہ میں عثمان نے کنواں خرید لیا ہے، ایک دن میرا ہے ایک دن یہودی دا ہے، لیکن یا رسول اللہ جڑا دن میرا ہے میں ساری مخلوق خدا واسطے وقف کر دیتا ہے۔ پاوے کوئی یہودی پانی پیوے، پاوے کوئی مشرک پیوے، پاوے کوئی عیسائی پیوے، مسلمان پیوے۔ آج جڑے کہتے ہیں مسلمان تنگ نظری کا شکار ہے، نا نا مسلمان کے اندر تو یہ بات ہے ہی نہیں۔ دیکھو حضرت عثمان رضی اللہ تعالیٰ کنواں خریدا، فرمایا جتا دل کرتا پانی پینا، کوئی نہیں کیا کہ یہودی نہیں پیے گا، عیسائی نہیں پیے گا، مشرک نہیں پیے گا، فرمایا ساری مخلوق خدا پیے گا۔ جس دن حضرت عثمان دی باری ہوندی سی سارے لوگ پانی بھر کے لے جان، جس دن یہودی دی ہوندی سی کوئی آتا ہی نہیں سی، تو انہیں آپے کیا عثمان اے جڑا رہندا ہے اے بھی تو ہی خرید لے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام حضرت عثمان تو بڑے راضی ہوئے، بڑے خوش ہوئے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام آپ نے جیش اسرا ایک غزوہ تبوک نو کیا جاتا ہے، سخت گرمی دا موسم ہے اور بڑا طویل سفر ہے اور بہت بڑی فوج دے نال ٹاکرا ہوئے گا، یہ بڑا سخت مارکا ہے۔ میرے محبوب نے جدو دیکھیا نا یہ روم دی فوج ہے، بڑی پاورفل فوج ہے تے تیاری او دے مطابق کرنی ہے نا، میرے آقا
नबी मेरा आला है तो फिर रिश्तेदार भी की होंगे, रिश्तेदार भी आला होंगे जे बेटियां मेरे नबी दियां ने। ओए सजणो ए पिंड दे अंदर पुराने वक्तां दे ते यही सी, हुण भी यही है। लोकी आंदे ने यार मिसाल तौर ते जवाई है ना पिंड दा ते ओनू किसी ने गाल दे दी ना, सारा पिंड कहेगा तेनू डुब के मर जाना चाहिए, ये साडा जवाई सी, तेनू हया करना चाहिए, ओए तेनू शर्म नहीं आई? लोकी सारे आंदे ने ये साडे पिंड दा की है, ये जवाई है, तेरे जवाई दा हया सारा पिंड करे, चौधरी दा जवाई होए ओदा हया सारा गांव करे, करना भी चाहिए है। मेरे मुअज़्ज़ज़ सामीन, जवाई होए मेरे नबी दा, और फिर जवाई भी वो होए कि मेरा नबी फरमाए उस्मान लिकुल्ली नबिय्यिन रफीकुन व रफीकी फिल जन्नति उस्मान, जन्नत के अंदर हर नबी दा एक रफीक खास होएगा, उस्मान मेरा रफीक जन्नत के अंदर तू बनेगा। अगर पिंड दे चौधरी दे जवाई दा हया जरूरी है तो मेरे नबी दे जवाई दा हया जरूरी नहीं? मेरे नबी दे जवाई दी इज्जत, ओदा वकार, ओदा ख्याल करना जरूरी नहीं? मेरे मुअज़्ज़ज़ सामीन, मैं ही अर्ज करना चाह रहा ताकि साडे दिलों के अंदर हजरत उस्मान की मुहब्बत पैदा होए। ए ओ हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु ने मेरे नबी दी बेटी दा इंतकाल हो गया, मेरे महबूब बदर तो वापस आ रहे ने। जदों हुजूर बदर च जान लगे ना ते हुजूर ने फरमाया चलो भाई जिहाद वास्ते जा, हजरत उस्मान भी तैयार। मेरे महबूब ने फरमाया उस्मान तू नहीं जाना, या रसूल अल्लाह मैं महरूम रह जाऊंगा जिहाद के सवाब तो, जो जिहाद के अफजल अमाल जो अमाल है अमला जो सब तो अफजल अमल जिहाद है फी सबीलिल्लाह है, मेरे आका मैं महरूम रह जाऊंगा। हुजूर ने फरमाया उस्मान जिहाद के अंदर सवाब नहीं, नमाज के अंदर सवाब नहीं, सवाब तां है जिहाद और नमाज च जे नबी दा हुक्म होवे, ते जे नबी दा हुक्म ना होवे ते फिर सवाब नहीं। देखो ना सुबह सूरज तुलू हो रहा है तो एक बंदा आके ते नीयत बन ले, मौलवी शकील ने डकना ना पढ़े और ना तेन सवाब होना, तो उन्हें कहना मौलवी जी मैं अल्लाह नूं पिया सजदा कर रहा हूँ क्यों नहीं सवाब होना? तो हर बंदा आकेगा भाई इस वेले नबी ने डकिया है, इस वेले नमाज होंदी नहीं,
پتر نظر